آج دی نشست بھی اپنے آقا و مولا حضور سید عالم جناب رحمت للعالمین دے ذکر معراج دے حوالے نالے الحمدللہ ساڑی سرکار ساڑے آقا و مولا دعا جہانہ دے بادشاہ حضور دعا جہانہ دے سرکار ساڑے بادشاہ نے اللہ مالک الملک تے قرآن وچ اللہ فرماندا ہے تؤتی الملک من تشاء اللہم مالک الملک ملکاں دا جڑا مالک ہے وہ تؤتی الملک من تشاء جنوں چاہے ملک دے دوے جنوں چاہے حکومت دے دوے اے جڑیاں دنیا دیاں حکومتاں نے انتظامات نے خدائی ونڈا نے اللہ نے ملک دیتے نے کسی نو ایران دیتا ہے کسی نو عراق دیتا ہے کسی نو پاکستان دیتا ہے ملک نے پھر اوتھے بادشاہ نے وزیر نے صدر نے حاکم نے اسے اللہ تعالیٰ نے جڑا ملک دیندا ہے اس اللہ نے ساڑھے آقا نو دو جہان دا ملک عطا فرما چھڑے وہ جنوں چاہے جنہ چاہے عطا فرمایا ساڑیاں سرکاراں بادشاہ نے زمینہ دے بادشاہ تے آسمانہ دے بادشاہ حضور سید عالم دے سفر معراج دا جڑا کمال ہے وہ ہے کہ حضور سید عالم لا مکان تشریف لے گئے لا مکان دا معنی ہے جڑا مکان ہی نہیں جتھے مکان کہندے نے جتھے ٹھہریا جائے کون تو مکان گھر نوں بھی مکان تاں ہی کہندے نے بندہ اودے وچ ٹھہردا ہے جتھے ٹھہریا جائے اے زمینہ آسمان چند سورج ستارے سیارے اے جتنا بھی یہ کائنات ہے اے ساری مکان دے زمرے وچ آندی مکان ہے تے اے مکان دا جڑا اخیری کنارہ ہے جتھے مشرق ہے تے مغرب ہے تے جنوب ہے تے شمال ہے تے اچا تے نیواں تے پارا تے ہولا اے جڑے ساڑے وزن نے کیفیتاں نے کیفیت ہے جڑی کیفیت کہندے نے بھی ہونا بھی اے کنے مربع ہے اے دا وزن کنا ہے اے دا قد کنا ہے اے دا حجم کنا ہے اے دا طول عرض کنا ہے جیڑی چیز ناپی جا سکے تولی جا سکے ویکھی جا سکے او وے مکان او مکان دے زمرے وچے تے جیڑی شہر نہ ناپی جائے نہ تولی جائے نہ او دا حجم ہے نہ او دا وزن ہے نہ او نشیب ہے نہ او تے فراز ہے نہ او تے مشرق ہے نہ مغرب ہے نہ جنوب ہے نہ شمال ہے نہ او تے دھوپ ہے نہ او تے چھاں ہے نہ او تے بدل نے نہ او تے موسم نے اللہ جانے ہو کی ہے جنہوں لا مکان آخدے نے خدائی بہتر جانے اسی تے اسی ساڑیاں تے عقلاں اس قابل نہیں کہ توجیہ کر سکیے لا مکان تے ساڑی سرکار دا کمال ہے کہ آج تک جتنے بادشاہ ہوئے نے اللہ دی عطا نال اے جی سکندر ذوالقرنین نے تے سیدنا سلیمان علیہ السلام بھی بادشاہ سن سیدنا یوسف بھی بادشاہ سن جتنے بھی بادشاہ ہوئے نے یا ہے نے یا ہونے نے قیامت تک وہ تے مکان دے بادشاہ نے نا مکان دے میرا کملی والا لا مکان دا بھی بادشاہ ہے لا مکان دا بھی بادشاہ ہے اچھا وجہ سنو وجہ ہے وے بادشاہ واسطے تخت دی ضرورت ہے بادشاہ واسطے تخت دی لوڑ ہے تخت پرانے زمانے دے بادشاہ راج کردے سن تختاں تے بیٹھ تخت جدے تے بادشاہ بہندا سی او دی معزز او دی کرسی ہوندی سی جڑی ہیرے جواہرات نال مرصع ہوندی سی تے بادشاہ راج کردے سن تختاں تے بیٹھ کے
اختیار ہے حکومت دا، آدھے نا فلانے دا تختہ الٹیا گیا، جدو بادشاہ تو لے جائے تختہ الٹیا گیا بھی جڑا تختوں تے بیٹھا سی وہ لے گیا تختوں تے تختہ الٹیا گیا۔ بادشاہ راج کردے نے تختہ تے بہ کے، ساڑیاں سرکاراں دا کمال ہے انہاں راج کیتا ہے زمین دی بوری اتے بہ کے، جڑا دنیاوی زندگی سی سرکار بوریا نشین، ساڑے آقا بوریا نشین سن۔ سلیمان علیہ السلام دا بھی تخت سی، یوسف علیہ السلام دی بھی کرسی سی، داؤد علیہ السلام بھی تخت تے بہ کے راج کرتے رہے۔ میرا کملی والا ٹاٹ تے بیٹھ کے دواں جہانہ تے راج کر گیا۔ سنو علامہ اقبال کا ایک بڑا خوبصورت شعر ہے، حکیم الامت اقبال۔ علامہ اقبال نے فرمایا بوریا ممنون خاوے راحتش، ساڈا سرکار جڑے نے اے ٹاٹ ہے نا، بوریا کہندے نے ٹاٹ نو، ٹاٹ فخر کردا ہے۔ علامہ اقبال کہندے نے ٹاٹ ہے اے پہ فخر کردا ہے کہ وہ مولٹی فوم دیو گدھیو تے اطلس تے دیبا دے بسترو تے ریشم تے کمخاب دے بسترو، تواڈے نالوں میں چنگا پاویں ٹاٹ ہاں، میرے تے کملی والا بہندا ہے، حضور میرے تے بیٹھے ٹاٹ ہوتے۔ علامہ نے فرمایا بوریا ممنون خاوے راحتش، بوریا ممنون خاوے راحتش، اور تاج کسرا زیر پائے امتش، جدی امت دے پیراں تھلے کسرا دا تاج ہے، او دا بادشاہ ٹاٹ اتے بیٹھا، کسرا دے کنگن جدے غلام پہن دے نے انہاں دا آقا ٹاٹ اتے بیٹھا ہے۔ یہ جڑا تخت ہے بادشاہت واسطے ایک لازم ہے، پرانے بادشاہ ہن اس تخت دا جدید دورے دا شارٹ کٹ ہو گیا، ہن کرسی دا لفظ ہے، کرسی کوئی فلانا کرسی تے مرد ہے یعنی حکومت تے مرد ہے، تے کسی زمانے ہوندا سی تخت، بادشاہ تختہ تے راج کردے سن، تخت اختیار ہے بادشاہت دا۔ اور سنو قرآن مقدس یا اللہ کریم، اچھا تے تخت نو عربی زبان وچ آکھدے نے عرش، تخت دا عربی لفظ ہے عرش، عرش دا معنی تخت، تخت نو کہندے نے جدے تے بیٹھ کے بادشاہ حکومت کرے، تے عربی زبان وچ تخت نو کہندے نے عرش۔ سنو قرآن مقدس دی آیت اللہ قرآن وچ فرماندے نے، سلیمان علیہ السلام نے جو منگیا سی بلقیس دا تخت، تے لفظ کی سن؟ سلیمان علیہ السلام نے فرمایا سی ایکم یاتینی ایکم یاتینی بعرشہا، عرش، عرشہا اس کا تخت، بلقیس کا تخت، کون ہے ماں دا لال جڑا مینوں بلقیس دا تخت تے لے آ کے دے دے؟ عرش دا لفظ، عرش میں نے تخت، تخت کہندے نے جدے تے بادشاہ بیٹھ کے راج کرے۔ اچھا بلکہ عرش دا معنی تخت، تخت دا معنی مسند اقتدار، مسند حکومت، مقام بادشاہ، جدے تے بادشاہ بیٹھن۔ سلیمان علیہ السلام دا جڑا عرش ہے تخت او ہوا وچ اڑدا ہے، یوسف علیہ السلام دا جڑا تخت ہے او زمین اتے وے۔ اللہ نے فرمایا محبوبہ میں تینوں مکان دا بھی بادشاہ بنایا ہے تے لا مکان دا بھی بادشاہ بنایا ہے، تو مکان وچ حکومت کیتی ہے، ٹاٹ تے بیٹھ کے فقیرانہ مزاج سی تیرا، تینوں دواں جہاناں دا بادشاہ بنایا ہے، تیرا تخت زمین اتے نہیں، تیرا تخت لا مکان دے اتے وے۔ عرش، عرش کہندے نے تخت، عرش آکھدے نے تخت، تخت ہوندا ہے بادشاہاں دا۔ میں پوچھنا جڑا اللہ نے عرش بنایا ہے یہ اپنے واسطے بنایا سو بیٹھ معاذ اللہ خاکم بدہن، اللہ کے بیٹھ تو بھی پاک ہے، اللہ دا جسم نہیں وجود ہے، اللہ موجود ہے مجسم نہیں، اللہ دا جسم نہیں وجود ہے اللہ لیکن جسم کوئی نہیں۔
اللہ دیاں باواں کوئی نہیں، پھڑدا ضرور ہے پر ہاتھ کوئی نہیں، بولدا ضرور ہے زبان کوئی نہیں۔ ایک دل والے نے آکھیا جدوں بولنا ہوئے تے محمد دی زبان نال بول دینا، وما ينطق عن الهوى، رب جدوں بولنا چاہے محبوب دی زبان نال بولدا ہے۔ ہاتھ کوئی نہیں، لتاں کوئی نہیں، باواں کوئی نہیں، پیراں تو پا کے، سر تو پا کے، جسم تو پا کے اللہ مجسم نہیں۔ اللہ نور السماوات والارض، عرش کہندے نے تخت نوں، تخت ہوندا ہے بادشاہاں دا۔ یا اللہ تو بیٹھن تو پا کے، تو جسم تو پا کے، ٹرن تو پا کے، پھڑن تو پا کے، چلن تو پا کے، تو کھاندا بھی نہیں، تو پیندا بھی نہیں، تو سوندا بھی نہیں۔ یا اللہ تیرا جسم بھی نہیں، تیرا وجود ہے جسم کوئی نہیں، تے مجسم بھی نہیں، تو انہاں گلاں تو پا کے تے عرش ہوندے نے بادشاہاں دے، عرشاں تے بادشاہ تختاں تے بہندے نہیں۔ یہ جڑا عرش بنایا ہی کدے لئی بنایا ہی؟ معراج والی راتی کملی والے نوں اتے بٹھا کے رب نے آکھیا میں تخت بنایا محمد دی خاطر ہے۔ یہ تخت بنے ہی حضور عام اعلیٰ حضرت فاضل بریلوی دا خوبصورت شعر سنو احمد رضا۔ اعلیٰ حضرت فرماندے نے، آپ فرماندے نے وہی لا مکان کے مکین ہوئے حضور۔ بھائی لام مکین آدھے نے جڑا روے، مکین کہندے نے رہن والا، مکان جتھے رہیا جائے تے اللہ رہن تو پا کے، سون تو بھی پا کے۔ اللہ حضرت فرماندے نے یہ جو اللہ نے مقامات بنائے نے تخت وغیرہ، یہ اللہ تے انہاں گلاں تو پا کے اللہ نے شیواں بنائیاں ہی محمد مصطفیٰ واسطے۔ وہی لا مکان کے مکین ہوئے، سر عرش تخت نشین ہوئے حضور، عرش تھے تخت نشین۔ وہی لا مکان کے مکین ہوئے، سر عرش تخت نشین ہوئے۔ وہ نبی ہیں جن کے ہیں یہ مکان، وہ خدا ہے جس کا مکان نہیں۔ اللہ لا مکان ہے، ہر جگہ موجود ہے، اللہ تعالیٰ دا مکان کوئی نہیں۔ یہ جڑا کرسی بنائی ہے، لوح بنایا ہے، قلم بنایا ہے، عرش بنایا ہے، یہ اللہ تعالیٰ نے جو کچھ بھی بنایا ہے محمد دے اقتدار دی خاطر بنایا ہے۔ اچھا حضور زمینہ دے بھی بادشاہ نے سنو، ہن ایک مشکات دی حدیث سنو، ساڑھے سرکاراں بادشاہ نے مشکات دی حدیث سنو، نبی پاک فرمانے نے لی وزیران، میرے دو وزیر نے، حضور فرمانے نے میرے دو وزیر نے، لی وزیران فی الارض و وزیران فی السماء، میرے زمین وچ دو وزیر نے تے آسمانہ وچ بھی دو وزیر نے، میرے آسمان وچ بھی دو وزیر، حضور فرما دے آسمان وچ بھی میرے دو وزیر نے تے زمین تے بھی میرے دو وزیر نے۔ کیوں جی وزیر کے بادشاہ مدی کیوں دے نا، وزیر بادشاہ دے ہوندے، صدر صدرہ دے وزیر ہوندے نے، وزیر اعظم دے وزیر ہوندے نے، وزیر ہوندے نے حاکماں دے۔ نبی کریم فرماندے نے میرے زمین وچ دو وزیر نے تے آسماناں وچ دو وزیر نے۔ معلوم ہویا نبی پاک دی حکومت دا سکہ زمین وچ بھی چلدا ہے، آسماناں تے بھی چلدا ہے، آسماناں دے بھی بادشاہ نے، زمیناں دے بھی بادشاہ نے۔ دو وزیر میرے آسمان ہوتے نے، دو زمین ہوتے۔ اما وزیر آیا فی السماء فجبریل و میکائیل، حضور نے فرمایا آسمان دے جڑے دو وزیر نے، جناب میکائیل تے جناب جبریل، اے میرے وزیر نے، میرے وزیر نے، میکائیل میرا وزیر ہے تے جبریل میرا وزیر ہے۔ وَأَمَّا وَزِيرَ آیا فِي الْأَرْضِ فَأَبُو بَكْرٍ وَعُمَرٍ، تے زمین دے جڑے دو وزیر نے، اے ابو بکر تے عمر نے میرے، کہ زمینہ دے بھی وزیر تے آسمانہ دے بھی وزیر، رحمت للعالمین عرش تے۔ حضور فرماندے نے میں جدو لامکانچ گیا سا، سرکار فرماندے نے میں جدو دریائے وحدت وچ گیا، سدرت المنتہا ہے نا جڑا، یہ اینڈ ہے جتھے مکان دا اگے لا مکان ہے، اور ایک ہو جے عالم ہے، او کی دنیا ہے، اسی الفاظ وچ دی توجیہ نہیں کر سکتے۔ نبی پاک فرماتے ہیں جدو سدرت المنتہا آیا،
کہ میں جبریل نو آخیا جبریل چل اگے بھی چلیے، چل اگے بھی چلیے، چو در دوستی مخلصم یافتی. سادی شیرازی گلستان فرما دے نے، سادی کہندے نے نبی پاک نے معراج دی راتی جبریل نو آکھیا جبریلا کتھوں مینوں لے کے آیا؟ ام ہانی دے کمرے وچوں لے آئی تے مکہ معظمہ وچوں مینوں فلسطین وچ لے کے آیا تے مسجد اقصی تک لے کے آیا، پھر پہلے آسمان تک آیا، پھر دوجے آسمان تے آیا، 7 آسماناں نوں پار کر کے ہن سدرۃ المنتہا تک آیا. اینی لمبی سفر دی رفاقت ہے تے ہن جبریلا تو کہنا آقا میں ایتھے ہی کھڑا رہنا تسی جاؤ، ہن مینوں کلے نوں پیا بھیجنا ہے، چل لگے. ایک روایت حضور نے انجے میں ہوندا نا دوست نوں پھڑ کے بھئی چل یار چل لگے. نبی کریم نے جس نے جبریل دا پر پھڑ کے فرمایا چل لگے، خدا جانے کنا پینڈا اینے وچ ہی حضور عبور کر گئے. چل لگے تے جبریل عرض کر دے یا رسول اللہ رحم آقا رحم کرو، ہن تے حد ہو گئی ہے جے ہن وال برابر بھی اگے گیا میرے پر سڑ جان گے اللہ دے جلویاں دے نال. اگے اللہ دے انوار نے، اگے تجلیات الہی نے، اگے تے نور دا سمندر ہے، میرے نور وچ اتنی طاقت نہیں کہ رب دیاں جلویاں نوں میں برداشت کراں. آقا رحم فرماؤ. حضور مینوں جدوں دا اللہ نے پیدا کیتا ہے اے میری حد دے، میں اس کو تجاوز نہیں کر سکتا، مینوں آرڈر نہیں رب العالمین دا حد ٹپن دا. آقا رحم فرماؤ. کہ جبریل اسے دس بستا حضور میں سڑ جاواں گا جل جاواں گا. اتھے کہ اہل دل کہندے نے وہ جبریل نے چونکہ اللہ دے حکم ول دھیان سی جبریل دا، انہیں گل کی تھی حضور میں سڑ جاں گا. جبریل دا دھیان سی اللہ دے آرڈر ول کہ خدا دے حکم دی تعمیل اگر میں حکم ادھوری کی تھی کہ جو ابلیس دا حال ہویا کہ میرا بھی نہ ہو جائے، ادھر دھیان سی. اہل دل کہندے نے جبریل دا دھیان جے دوجے پاسے پہ جاندا نا حضور وال کہ میں سرکاراں دے نال چلیا واں، حضور کھڑ دے پے گئے تے جبریل نے سڑنا نہیں سی تے جلنا بھی نہیں سی. وجہ دل والیاں آکھیا معراج والی راتی حضور نے کاٹن دا جوڑا پہنیا سی کہ حضور دی دستار مبارک کپڑے دی، حتیٰ کہ لکڑ دیاں کھڑاواں سن سرکار دیاں، لکڑ دیاں کھڑاواں پائیاں نے تے کاٹن دی دستار پائی ہے تے رب دے جلوے چھم چھم برستے پے نے. جبریل امین کہندے نے میں سڑ جاں گا. دل والیاں آکھیا جڑا محمد دے نال لگ جائے نہیں سڑدا، جڑا حضور نال وابستہ سرکاراں نال جڑا لگ جائے، حضور نال جڑا وابستہ ہو جائے، انہوں اللہ دے جلوے بھی نہیں ساڑ دے. دعا کرو اللہ سانو حضور نال وابستہ کر دے، سرکار دے دامان کرم نال اللہ وابستگی عطا فرمائے. تے پھر دوزخ کی ساڑے گی، اوتھے تے رب دا جلوہ بھی نہیں ساڑ سکتا جڑا حضور نال لگ جائے. سید عالم جو در دوستی مخلصم یافتی. نبی پاک نے فرمایا جبریل بڑے خلوص نال آئے ہیں، کٹھیاں سفر کیتا ہے، اللہ دیاں قدرتاں ویکھیاں نے. جبریلہ سیر پہ کرنے، اللہ سیراں پہ کرنے، سیارے پہ ویکھنے، ستارے پہ ویکھنے، کشاماں ویکھتے ویکھتے آسماناں دے پھردے پھردے ہن سدرہ تک آئے تے چل لگے. جو در دوستی مخلصم یافتی انانم ز صحبت چرا تافتی. جبریل ہن اگے چل. سیدنا جبریل نے معذرت کی تھی. نبی پاک فرماندے نے اچھا جبریل جتھے تیرا حد بننا ہے نا تو یہ بننا ٹپ نہیں سکدا، جتھے تیری حد ہے نا اوتھے محمد دی ابتدا ہوئے، جتھے تیرا آخری قدم ہے اوتھے محمد دا پہلا قدم. تکدا رہ گیا جبریل سرکاراں نو. میرے آقا رحمت دے سمندر وچ غوطے لاندے لاندے. اچھا ہن گزارش ہے قرآن پاک نے جڑا مہذب طریقے نال بیان کیتا ہے نا، تو اللہ پاک نے قرآن فرمایا، سنو قرآن مقدس دی آیت. حضور فرماندے نے میں اللہ دے دربار وچ جا رہے ہاں لا مقام وچ تے جا رہے نے اللہ تعالیٰ دی ذات دی طرف.
ذات الہی دے مشاہدے دی خاطر تے لا مکان ہے، کوئی سنگ میل نہیں، کوئی نشانی نہیں، کوئی علامت نہیں۔ پرانے عرب سفر کرتے سن تارے ویکھ کے، راتی سفر کرنا تے تاریاں تو رستے دا تعین کرنا، جتھے تارے بھی نہیں رستے دا تعین بھی کوئی نہیں۔ حدیث ہی چاہتا ہے میرا کملی والا راہ نہیں بھولیا، سیدھا اللہ دے دربار۔ وہ جڑا رسول لا مقام وچ جا کے راہ نہیں بھولدا، وہ دنیا وچ بھول سکدا ہے؟ کدی بھولے باز نادانا دی، بھولدا نہیں، رسول نو بھلایا جاندا ہے امت واسطے کہ مسئلہ بنے گا۔ جڑا سجدہ صاحب کیتا سرکار نے بھول کے حضور نو بھلایا گیا کہ رسول سجدہ صاحب کرے تے امت نو سجدہ صاحب کرن دی جاج آ جائے۔ جڑا لا مقام جا کے نہیں پہنچتا، رحمت عالم فرمانے میں اللہ دیا جلویاں دی طرف جا رہے ہیں، جس طرح مقناطیس دی کشش ہے نا تے خود بخود لو آ جاتا ہے۔ رب العالمین دیا جلویاں دیو کشش محمد کھچے چلے جا رہے ہیں اللہ دے دربار وچ، کھچے چلے جا رہے ہیں۔ حضور فرمانے نے او کیفیت لا مکان دی، او جلویاں دی کائنات، او نور دا عالم۔ نبی پاک فرمانے نے اچانک میرے دل وچ خیال آیا، خیال آیا حد ادب، یہ بادشاہ دا دربار ہے، رب الارباب دا دربار ہے، حاکم الحاکمین دا دربار ہے۔ دنیا دیا بادشاہاں دیا درباراں چ جائیے تے او دا پروٹوکول ہوندے نے، کہ حضور فرماندے نے میرے دل وچ خیال آیا کہ حد ادب رب العالمین دے دربار وچ جا رہی ہاں، کہ کدرے تیری رفتار تیرا بڑھنا سوء ادب نہ ہو جائے، تے دربار الہی وچ کدرے گستاخی نہ ہو جائے۔ نبی پاک فرماندے نے میرے ذہن وچ خیال آیا کہ تور تے رب نے آکھیا سی فخلا نہ علیک انک بالوادی المقدس طویٰ، موسیٰ پاک وادی بھی چاہیں جتیاں اتار، جتیاں لا کیا، اے تور دی وادی پاک وادی ہے، اتھی اللہ دے جلوے برس رہے نے، تے رب نے حکم دیتا سی جتیاں اتار۔ نبی پاک فرماندے نے میں سدرت المنتہا تے چاہیے سی جتیاں اتار دینا، کیونکہ لا مقام دا آغاز ہے، اگے اللہ دے جلوے نے۔ بھائی مسجد میں جانا ہوئے تو جتی اتار کے ٹرو، اللہ دا کار ہے، جتی اتار کے ٹرو۔ نبی پاک فرماندے نے اللہ دے کار وچ جتی اتارن دا حکم ہے، میں اللہ دے اصل جتھے رب دے جلوے واسطے پہ نے اوتھے جتیاں سمیت آ گیا۔ نبی پاک فرماندے نے میرے دل کچھ خیال آیا، کچھ ڈر، کچھ خوف کہ کدھر اللہ تعالیٰ دیاں رحمتاں ناراض نہ ہو جانا، تے میں رک گیا۔ خیال ہوندا ہے کہ میں جوڑے لا دواں، پیچھے جا کے لاواں، ایتھے لا دواں۔ نبی پاک فرماندے نے میں جس لے رکیا تے مینوں اللہ پاک دی رحمت دی آواز آئی ادنو منی ادنو منی، محبوبہ کیوں رکیا ہے، ہور نیڑے آ جا، ہور قریب آ جا، ادنو منی یا احمد، احمدہ قریب آ جا۔ میں دل وچ سوچیا کہ میں نالین پائے ہوئے نے۔ رب پاک نے فرمایا محبوبہ تیرے تے موسیٰ وچ فرق ہے، تیرے تے موسیٰ وچ فرق ہے، او میرا کلیم سی، تو میرا حبیب ہے، تو میرا محبوب ہے۔ تے محبوبہ تو اپنے کار آیا، تینوں بادشاہ بنایا تو جانا دا، اپنے کار آئیے تے دے خیال نہیں ہوندہ جتی لانی ہے کہ نہیں بے تکلف آجا کملی والے ہیں۔ اچھا عرض ہے تسی جدوں جاؤ کسی دوست دے کار تے خیال ہوندہ بھی یہ بڑا مہنگا کارپٹ ہے تے جتیاں لا لواں، وہ کار والا کہندا نہیں جناب آ جاؤ۔ جدوں کسی دے کار جاؤ تے بندہ سوچدا بھی میں جتیاں اتارنا، کارپٹ ہے، یہ ڈرائنگ روم گندا نہ ہو جائے۔ تے جدوں اپنے گھر تھکیا ٹوٹیا بندہ جائے
تے بادل جتیاں سمیت بسترے تے لیٹ جاندا اپنا گھر جی ہوئے رب تعالیٰ نے فرمایا محبوبہ تو کسے غیر دے گھر نہیں آیا تو اپنے گھر آیا جتیاں سمیت آ جا جوڑیاں سمیت آ جا تیرا اپنا گھر ہے نبی پاک جوڑیاں سمیت اللہ دے دربار حاضر اذنو منی سنو قرآن دی الفاظ اللہ پاک فرماتے رب کریم نے فرمایا فکانا قابا قوسین کانا قابا قوسین جے میں تیر چلائیے تے دو نکرہ جڑ دیاں نے تیر کھچیے تے دو کنارے جے میں قریب آؤ دے نے اللہ فرماندہ انج محمد میرے قریب آ گئے جے میں کمان دیاں دو نکرہ قریب آ جاندیاں نے انج میرا محبوب او ادنا ادنا بھی نیڑے اللہ فرماندے فکانا قابا قوسین او ادنا ادھے تو بھی نیڑے ایک حدیث ہے نبی پاک فرماندے نے اللہ پاک نے میری کانڈ اتے رحمت دا ہاتھ رکھیا سنو ہاتھ تو اللہ پاک ہے یہ حدیث ہے اللہ جڑا قرآن اس کہنے نا خلقتہو بیدیہ اور شیطانہ سجدہ کیوں نہیں کیتا میں انہوں اپنے ہاتھانہ بنایا ہاتھ دا لفظ یاد کہنے نے ہاتھ نو میں خلقتہو بیدیہ تے وہ ید تو مراد ہے قدرت طاقت اختیار میں انہوں اپنی قدرت نال پیدا کیتا ہے اللہ جانے وہ ہاتھ کس شان دے ہاتھ نے نبی پاک فرمانے نے رب تعالیٰ نے میری کانڈ اتے ہاتھ رکھے سنو حدیث سے لفظ نبی پاک فرمانے نے ہاتھ رکھے رب تعالیٰ دا دستے رحمت میری پشت اتے آیا کہ میں اپنے پورے جسم میں رحمت دی ٹھنڈ محسوس کی تھی رحمت دی ٹھنڈک تے عاشقے دا ترجمہ کہندا ہے کملی والے کہندے نے رب نے میری کانڈ تے ہاتھ رکھیا مینوں ٹھنڈ پے گئی تے ہاتھ پشت تے کدوں بندہ رکھدا ہے اے جدوں عید پڑھ دے ہو تے کانڈ تے ہاتھ کدوں رکھے جاندے نے جدوں جفا ماریا جائے کانڈ تے ہاتھ ادوں ہی آندا ہے جدوں جب تے اہل دل نے یہ بھی ترجمہ کیتا آج بندہ تے مولا دوویں رحمت دے نال ملے ہوئے نے بندہ مولا اینے قریب نے کہ اللہ نے اپنی آغوش رحمت اس محبوب نو لے لیا نبی پاک فرمانے جدوں میں رکیا تے آواز آئی سنو حضور نے ایک بڑی خوبصورت گل امت نو سنائی اللہ نے فرمایا یا محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ لا مکان وچ آیا ہے مکانوں لا مکان آیا ہے تے دوست دوستا کو جاندے نے کوئی تحفے لے کے میرے واسطے کی تحفہ آندا ہی اللہ کریم نے فرمایا اچھا حضور فرماندے نے رب نے فرمایا تحفہ آندا ہی کوئی دوستو گل ہے جدوں رب جدوں کولوں تحفے منگے امتی کیوں نہ رسول کولوں منگے اللہ مانگدا پیا تحفہ جدوں کولوں رب تحفے منگے مولانا حسن رضا اعلی حضرت برادر مکرم داغ دے شاگرد سن داغ دل بھی دے اور خوبصورت نعت کہنے سن حسن کہنے اللہ اللہ شہ کونین جلالت تیری جلالت دا من عظمت شہ کونین دعا جہانا دا بادشاہ اللہ اللہ شہ کونین جلالت تیری اللہ اللہ شہ کونین جلالت تیری فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری میرے لیے توجہ رکھو پیار دی گا میرے لیے توجہ رکھو اعلیٰ حضرت فرماندے ہیں احمد رضا کے یا رسول اللہ فرش والے تیری شوکت کا علو
کیا جانے. اسی زمین والے تیری بلندی نو کی سمجھ سکتے ہیں آقا؟ تیریاں رفتاں تیریاں بلندیاں. فرش والے تیری شوکت کا علو کیا جانے. فرش والے تیری شوکت کا علو کیا جانے. خسروائے عرش پہ اڑتا ہے پھریرا تیرا. بادشاہ تیرا جھنڈا تے عرش تے لگا ہے. خسروا کہندے نے بادشاہ. بادشاہ وا تیرا جھنڈا تے عرشاں تے پرچم تیرا لہرا رہا ہے. فرش والے تیری شوکت کا علو کیا جانے. خسروا عرش پہ اڑتا ہے پھریرا. اور آسمان خان زمین خان زمانہ مہماں. یہ دعا جانا دا بادشاہ ہے نا تے بادشاہاں دے دسترخوان لمے ہوندے نے. تے دعا جانا دا جڑا بادشاہ ہے اے دا دسترخوان زمین بھی ہے تے آسمان بھی. آسمان خان، خان یعنی دسترخوان. آسمان خان زمین خان زبط مہمان ساری دنیا. اے جنہ رزق اسی کھا رہے ہیں محمد کے دسترخوان تو کھا رہے ہیں حضور دا صدقہ. آسمان خان زمین خان زمانہ مہمان. ساری دنیا پرونی ہے تے زمینہ بھی دسترخوان تے آسمان صاحبان تے زمینہ دسترخوان. تے گھر والا کون ہے جڑا کھوارے ہے؟ آسمان خان زمین خان زمانہ مہمان. آسمان خان زمین خان زمانہ مہمان. اور صاحب خانہ لقب کس کا ہے؟ تیرا تیرا. گھر والا اور کون ہے؟ تم ہے کملی والے. گھر والے تسی ہو. اے لنگر تسی دوان دے پہ ہو. زمینہ دا لنگر آسمانہ دا لنگر. صاحب خانہ لقب کس کا ہے؟ تیرا تیرا. زمین اعلیٰ حضرت دی شیر احمد ندیم قاسمی دا دور حضرت اعلیٰ حضرت دی زمین ہوتے. احمد ندیم قاسمی دا بہترین شعر ہے اس اعلیٰ حضرت دی زمین تے. وہ کہندے نے پورے قد سے جو کھڑا ہوں تو یہ تیرا ہے کرم. پورے قد سے جو کھڑا ہوں تو یہ تیرا ہے کرم. میں تو مر جاتا اگر ساتھ نہ ہوتا تیرا. حضور تہاڈی سنگت نہ ہوندی تے اسی تے مرے پے. اسی تے مر جانا سی جے تسی نہ ہوندے. نبی پاک فرماندے نے اللہ نے میری پشت تے ہاتھ رکھے. تے سن حدیث دے لفظ سنو. ٹھنڈ پی گئی نبی پاک فرماندے نے او دی برد دا لفظ برد کہندے نے ٹھنڈک. میں او دی بردہو بین صدیہ. میں اپنے سینے دے درمیان ٹھنڈ محسوس کی تھی اللہ دے دستے رحمت کی. تے رب نے جدوں میری کانڈ تے رحمت دا ہاتھ رکھیا فعلمت ما کان و ما یکون. اللہ پاک دا جدوں رحمت دا ہاتھ میری کانڈ تے رکھیا گیا مینوں ما کان تے ما یکون ماضی حال مستقبل ہر زمانے دا اللہ نے مینوں علم عطا فرما دیتا ہے. اللہ دے اس ہاتھ دی برکت نال میرے وچ علم دا سمندر ٹھاٹھا مارن لگ پیا. نبی پاک فرماندے نے اللہ نے فرمایا جی محبوبہ آئے ہیں تین بلائے اساں اپنے دربار وچ تین سدیا اپنی حریم رحمت وچ. تسی مکان تو لا مکان آئے ہو. تے محبوبہ یار یاراں کو لاؤندے نے کہ کوئی تحفہ لے کے آؤندے تے کہ میرے لیے کی آندا ہی. کوئی تحفہ کوئی گفٹ کوئی نشانی. نبی پاک فرماندے نے میں تے کمبیا یہ سن کے بھی رب تحفہ منگن دیا. میں ہوں اللہ کے دربار کی پیش کراں. بھائی ود تو ود جان ہی ہے نا تے جان دا بھی رکھا یہ ہوئی بلاؤن والا. ود تو ود جان. سنو حافظ صاحب دا شعر حافظ شیرازی. حافظ شیرازی دا شعر
हाफिज कहता हैफ दर कीसा मन बेश अदा चीज़े नेस, अफसोस मेरी जेब विच इहदे नालों महंगी चीज़ होर कोई नहीं, मेरी जेब विच मेरे पर्स विच इहदे नालों कीमती चीज़ होर कोई नहीं। महबूबा हैफ दर कीसा मन बेश अदा चीज़े नेस, वरना दर हजरत तो हदियाए जां चीज़े नेस, सब तो महंगी चीज़ है जान जिहड़ी मेरे कोल है। ते महबूबा ये भी जे दे छड़ा ते तेरे दरबार विच ये भी कोई शै नहीं, जान दा भी की मुल है, तेरे दरबार विच जान दा की मुल है, ते करा की मेरे कोल इहदे नाल महंगी चीज़ है ही कोई नहीं। ते रब ने आख्या महबूबा की आंदा ही की लैके आया, और सरकार का तदब्बर देखो, हुजूर दी हिकमत, हुजूर दी तनाई, हुजूर दा उस मौके दी खूबसूरत गल। बई हुजूर जी कहंदे बई अल्लाह मैं जिन्नियां इबादतां कीतियां ने तेरियां ही कीतियां ने। उस वक्त जदों अल्लाह ने आख्या ना की आंदा ही मेरे दरबार विच खाली हथ आ गए महबूबा, नबी बाग फरमांदे ने मैं उसे वक्त सजदे विच डिग पिया, मैं आख्या रब्बुल आलमीना तेरे दरबार विच मैं इहदे नालों वड्डा तोहफा कोई नहीं दे सकदा, ऐ मेरा सिर तेरे कदमां च, या अल्लाह मेरी बंदगी कबूल कर ले, मेरी बंदगी, मेरी आजजी, मेरी फिरोतनी मेरी कम आएगी, मैं बंदा तू मेरा मौला, तू हाकिम मैं तेरा महकूम, तेरे दरबार विच सब तो सुच्चा अगर तोहफा हो सकता है ते बंदे दा सजदा है। या अल्लाह ऐ तोहफा लेना, मेरी गर्दन तेरे दरबार विच चुकी है, तू मौला मैं तेरा बंदा, तू हाकिम मैं तेरा महकूम, तू सखी मैं तेरा मंगता, तू करीम मैं तेरा भिखारी, तू साहिब खाना मौला सजदा। अच्छा ए हुजूर कितनी हकीमाना गल है सरकार दी मेरे दोस्तों, गल है अहबाब हजरात गिरामी, सानू नबी पाक ने दस छड़िया कि अल्लाह ताला दे दरबार विच जिहड़ा नज़र कबूल की जाती है ना बहुत ही पसंदीदा चीज। भाई तुम जानते हो ना जो अपने अजीज़ां दे घर आदे फ्रूट लैके जाइए कि मठियाई खड़िए, घर वाले कहते नहीं जी नहीं केक लै लो, उलझे होंदे हो भी केड़ा ऐसी चीज लैके जाइए घर वाला राजी हो। सानू नबी पाक ने दस छड़िया अल्लाह दे घर मस्जिद विच जदों आउणा ही ना ते अल्लाह दी पसंदीदा चीज जिन्हों पौंदड़ी हथ अल्लाह पांदा रहमत दा ओए सजदा, सजदा ओ मठियाई दे डब्बे च गुलाब जामुन ते रसगुल्ला ते रंग बिरंगी मिठाई ते अपने ज़ौक दी गल है ना, जिहड़ी चीज पसंद होए ओहदे ते हथ पाई जाए, जदों डब्बा खोलो ते जिहड़ी शै पसंद है ओह चुनी जाइए। अल्लाह दे दरबार विच दरूद भी ते सलाम भी ते हमदा भी ते किबरियाइयां ते तस्बीहां, ये जदों बंदगी दा डब्बा जांदा ना अल्लाह दे दरबार विच सजदे ते दरूद ते सलाम ते नियाज़ां तस्बीहां ते अल्लाह दियां हमदां दे तराने, ये रंग बिरंगा डब्बा है अल्लाह दा रहमत दा हथ पैदा ओ गुलाब जामुन जिहड़ा सजदे दा अल्लाह सजदा कबूल फरमांदा है। सुनो अल्लामा इकबाल दा शेर है, हकीमुल उम्मत इकबाल, इकबाल कहते ने सियाना बन जा अल्लाह दे दरबार विच ओ शै पेश कर जिहड़ी कमली वाले ने पेश कीती सी। सजदा तेनू भारा लगदा, सजदा औखा लगदा ही, गिरां गुजरदा ही सजदा। इकबाल ने फरमाया ये एक सजदा जिसे तू गिरां समझता है, ये एक सजदा अल्लाह दे दरबार जिहड़ा सजदा है, ये एक सजदा जिसे तू गिरां समझता है, हजार सजदों से देता है आदमी को नजात। अच्छा सुनो, हजूर फरमाते ने मैं आख्या या अल्लाह मैं सजदा लैके आया, मेरी आजजी मेरी बंदगी मेरी फिरोमाएगी तेरे दरबार जाकर मैं सजदे विच पै गया। सरकार फरमाते ने अगों अल्लाह दियां रहमतां मुस्कुराइयां,
महबूबा अज दी रात सजदे दी रात नहीं, ये मुलाकात दी रात है। बड़े सजदे करके आए हैं, रात गार को आबाद कर देते ही सजदियां नाल। ए रात मुलाकात दी रात। सुनो हदीस बुखारी दे लफ्ज, महराज दी राती रब ने जिहड़ी गल आखी हजूर नूं, रब ने फरमाया इरफा रासक, इरफा रासक, ए महबूबा सिर चुक। सजदे भी डिगे सन ना सरकार, सजदे भी रब ने फरमाया इरफा रासक, अपना सिर चुक महबूबा। इत्थे कहले दिन तबसरा करते हैं नबी और उम्मती का फर्क। सानू अल्लाह आंदा सिर सुट ते हजूर नूं अल्लाह फरमांदा सिर चुक। सुभान अल्लाह। सानू अल्लाह कहंदा वसजुद, डिग थले सजदा कर, वसजुद वक्तरिब। गुजारिश है, चलो ये सवाब की गल है, मैं जी आयत पढ़ी है ये सजदे की आयत है। ये जुमे के बाद मैं भी करांगा ते तुसी भी सजदा कर लियो, सजदा पै गया है। अच्छा पंजाबी का तर्जमा किया अपनी जुबान, सजदा पै गया है। सजदा पै गया है नहीं जिवें गोला पै गया, वक्त पै गया, सजदा पै गया। ते ये मैं आयत सजदे की पढ़ी। अल्लाह आंदा सिर सुट सानू ते नबी नूं आंदा सिर चुक। फर्क है ना जमीन आसमान का। सिर उठा महबूबा, सिर उठा। अगला सुनो जड़ा जुमला अल्लाह ने फरमाया, अल्लाह ने फरमाया सल, सल दा अमर दा सीगा, सवाल कर, मंग, मंग मुतलक जुमला है, ये नहीं की मंग। फरमाया मंग, ए बुखारी के लफ्ज ने। अल्लाह ने फरमाया इरफा रासक। अच्छा एदा मुहद्दिस फिर तशरीह करदे कहंदे ने सजदा ऐसी चीज है जिन्हें रब ताला दी रहमतां नूं राजी कर छड़िया। ते अल्लाह ने राजी हो के आख्या मंग। ते दिल वाले कहंदे ने सजदे के बाद मंगना चाहिए, नमाज पढ़ के सलाम फेरो ते मंगो। वो बड़ा बदनसीब है जड़ा दुआ मंगियो बगैर ही दौड़ जाए, दुआ ही ना मंगे। अल्लाह की अल्लाह जेड़ा सजदा करे वो अल्लाह आंदा मंग। नबी पाक फरमांदे ने रब ने आख्या इरफा रासक, महबूबा सिर चुक, सल सवाल कर। सवाल कौन कौन पे आखदा है? रब्बुल आलमीन, अहकमुल हाकिमीन, रब्बुल अरबाब, कादिरो कय्यूम अल्लाह, सब खजानियां दा मालिक अल्लाह। मंग तुसी जे किसी ते राजी होवो यार मंग जो मंगना ही मंग जो, लेकिन नाल इशारा कर छड़ दियो भी इदू वधी ना, आंदे यार लै लै यार जो लै, पर इशारा चेक बुक जे दवो ना ब्लैंक भेज कर लै साइन आपी ते नाल दस छड़ दे मेरा बैलेंस है ना इदू वधी ना। अच्छा ऐना मेरा बैलेंस है ते थल्ले ही नहीं। ये अल्लाह जड़ा इहदे खजानियां दा हद बनना है कोई? ते उन्हें आख्या मंग, ये नहीं आख्या महबूबा इन्ना बहुता ना मंग नहीं कि किधर शिरकी हो जाए, मेरे नाल ही रख जाए। अल्लाह ने फरमाया मंग। रब ने फरमाया मैं वा करीम, मैं सखी, मैं वा दाता। ते मंगण वाला होवे रसूल करीम वर्गा ते देण वाला होए रब्बुल आलमीन वर्गा। दसो यारो की कुछ नहीं अल्लाह ने दिता होना? गधा होवे मुस्तफा, शहनशाह होवे रब्बुल आलमीन, कशकोल होवे मुहम्मद दा, दस्ते सखावत होवे रब्बुल आलमीन दा। तो सोचो अल्लाह ने की कुछ दिता हो। अल्लाह ने फिर को तोल के दिता है, देखो नाप के दिता है, को हाथ बनना करके दिता है। अल्लाह दी रहमत ने फरमाया महबूबा मेरे सिवा जो कुछ है मैं तेरी खातिर पैदा फरमाया। सुनो जो ए भी हदीस से लफ्ज हजूर फरमा दें, अल्लाह ने मैनू आख्या या मुहम्मद आना व अंता, मैं वा ते तू है। अल्लाह ने फरमाया आना व अंता, मैं वा ते तू है, व मा सिवा ज़ालिका, इहदे इलावा जो कुछ है मैं ते तू है, साढ़े दुआ तो इलावा जो कुछ है, ये जमीना आसमान खजाने पहाड़ दरिया समंदर चंद सूरज सितारे लौह कलम अर्श कुर्सी जन्नता
میں تے تو انہاں دعاں دے علاوہ جو کچھ ہے خلق تو لے اجلک محبوبہ میں تیری خاطر پیدا کیتا ہے. سبحان اللہ. اللہ رب العالمین نے جو معراج والی راتی حضور نو آکھیا انا و انتا میں وہاں تے تو ہے وما سوا ذالک ساڈے دعاں تو علاوہ جو کچھ بھی ہے تیری خاطر بنایا ہے. خلق تو لے اجلک تیری خاطر بنایا ہے. اگو حضور دا جواب سنو. سبحان اللہ. نبی کریم کہتے ہیں میں فوراً اللہ نو عرض کیتا انا و انتا یا اللہ میں وہاں تے تو ہے وما سوا ذالک ترکت لاجلک یا اللہ جو کچھ بنایا ہی سب کچھ چھڑ کے تیرے دربار میں آ گیا. چھڑا کے آیا نا, چھڑ کے آ گیا. تو میری خاطر بنایا میں چھڑ کے آ گیا سب کچھ تیری رحمتاں دی آغوش وچ آ گیا. میں سب کچھ تیری خاطر چھڑ کے آ گیا. مانگ محبوبہ مانگ, سوال کر. سل تو عطا تجھے دیا جائے گا, تو عطا کیا جائے گا. سوال کر تجھے دیا جائے گا. اگوں اللہ نو بھی پتہ سی نا جنہیں بنایا ہے, رب نو پتہ سی انہیں منگنا کی. اللہ نو پتہ سی انہیں خزانے نہیں منگنے, انہیں حکومت نہیں منگنی, انہیں لمبی عمر نہیں منگنی, انہیں جدوں منگنا ہے گناہگار امت دی بخشش دا سوال پانا ہے. انہیں منگنا ہی امت والوں. اللہ نو علم سی نا مانگ جو منگنا ہی مانگ تو دیتا جائے گا. تے اگلا جملہ اللہ دا سنو وشفا شفاعت کر, شفاعت کر تو شفا محبوبہ جدی شفاعت کرنیاں کار تیری شفاعت قبول کیتی جائے گی. سنو اے جڑی حدیث ہے ایدہ ترجمہ میرے والد گرہ سلطان الوازین دی ناس ترجمہ سنو. والد صاحب نے ایک بڑی خوبصورت ناس ہے جدے چھے چند بند نے اس حدیث کا ترجمہ. والد صاحب فرمانے نے تہے عرش سجیدے میں جب سری جھکایا. حضور نے جو عرش تے سجدہ کیتا اللہ دے دربار, تہے عرش سجدے میں جب سری جھکایا بکھر کر کے زلفوں نے یہ رنگ لایا. نبی کریم دیاں زلفاں بکھر گئیاں, شانیاں تے بکھر گئیاں, حضور دی کاکلے پیچاں, حضور دے گیسوے خمدار بکھر گئے. بکھر کر کے زلفوں نے یہ رنگ لایا. خدا نے نبی کو یہ کہہ کر ہی اٹھایا کہ پیارے تیرے گیسو کیا مانگتے ہیں. محبوبہ مانگ کی مانگنا ہے محبوبہ مانگ. یہ سن کر کہا مصطفیٰ نے الہی, حضور نے عرض کی تھی اٹھے, یہ سن کر کہا مصطفیٰ نے الہی ہے کہتی میرے گیسوؤں کی سیاہی. میریاں کالیاں زلفاں دی کلتن تے سیاہی ہے اشارہ کر رہی ہے کہتی میرے گیسوؤں کی سیاہی. سیاہ بخت امت کی کر دے رہائی, یہ گیسو یہی اے خدا مانگتے ہیں. اے کالیاں زلفاں اشارہ بھی نہ کر دیا نے میری امت دے کالے لیکھاں والیاں بدعملاں گناہگاراں نو یا اللہ معاف کر دے, ربا معافی دے دے. اللہ کا جواب سنو. اللہ نے فرمایا محبوبہ غم نہ کر. اللہ نے فرمایا تو بخشش امت دی تمنا کی تھی نا, یہ سن کہا پھر خدا نے نہ گھبرا محمد. اللہ نے فرمایا محبوبہ حوصلہ کر, گھبرانا غم نہ کر. کہا پھر خدا نے نہ گھبرا محمد, میرے سامنے عرش پر آ محمد. محبوبہ سجدہ کیتا ہی میرے سامنے عرش پر آ محمد. تو چاہے جسے
بخشوا یا محمد کہ پیارے تیری ہم رضا مانگتے ہیں. محبوبہ جو تیری مرضی ہو ساڈی مرضی. حدیث سے ہن لفظ سنو. اللہ نے آکھیا محبوبہ چل میرا وعدہ تیرے نال محبوبہ اج دی راتی قیامت دے میدان وچ اسی تیری امت دے معاملے وچ تینوں راضی کر چھڑاں گے. سورہ والضحا جدوں اتری تے والضحا دی قائد اللہ کہندا والا سوف یعطیک ربک فترضی. اللہ کہندا محبوبہ ان قریب تیرا رب تینوں اینا دے گا فترضی تو راضی ہو جائے گا. اللہ فرماندا راضی ہو جائے گا. محبوبہ اینا داں گے تینوں خوش کر چھڑاں گے. ایمان نال دسو جی رب ایڈے مان نال کہندا ہے بھی اینا داں گے تینوں خوش کر چھڑاں گے. دیکھیے وہ علم دین لگے اللہ نے کوئی کنجوسی کی تھی ہن یہ نہیں دینا. علم دیتا تے کہ میرے نال رل جائے. اللہ پاک نے ہر خزانہ اپنے محبوب نو عطا فرمایا. اینا داں گا تینوں راضی کر چھڑاں گا. تفسیر دی روایت ہے حضور نے فرمایا جبریل اللہ مینوں خوش کر چھڑے گا تے جا پھر اللہ دے دربار وچ عرض کر میں ادوں تک خوش ہونا ہی نہیں جب تک تو میرے گناہگاراں نو معاف نہ کرے گا. میرے گناہگاراں نو معاف کرے گا تے خوش ہونا. تیرا سجدہ قبول. اچھا اس لیے اللہ راضی ہوئے نا تے اللہ نے بڑا کچھ دیتا سرکار نو. حضور دا حوصلہ ودیا کہ اللہ اینا کریم ہے دئی جا رہا ہے علم خزانے تے جنتاں دی ملکیت تے سب کچھ مینوں عطا کر رہا ہے. نبی پاک نے آگ ویکھیا موقع بڑا غنیمت ہے تے گل او کرو جڑی امت دے کام آ جائے. اللہ خوش ہے جو عطا تے عطا تے عطا کرم تے کرم سخاوت تے سخاوت. اے اللہ خزانیاں دی چابیاں اے اللہ جنت تیری اے اللہ علم تیرا دئی جاندا ہے. نبی پاک دا ویکھو نا پھر حضور دا کرم. خیال آیا کوئی ایسی شے نہ مانگ لواں ساری امت بھی خوش ہو جائے. تے سنو حضور نے کی عرض کیتا. نبی پاک نے عرض کیتا مولا میں تے بندگی لے کے آیا سجدہ. میں تے سجدہ لے کے آیا تیرے دربار وچ. تو میرا مولا میں تیرا بندہ. تو سخی میں تیرا منگتا میں تیرا گدا. یا اللہ تیرے کرم دا بھکاریاں میں سائل ہاں. تو کریم ہے تو سخی ہے تو داتا ہے. یا اللہ میرا سجدہ قبول کر لے تیری مہربانی تے عطاواں کیتیاں نہیں بہت کچھ دیتا ہی. ہن ربا میں جانا ہے اپنی امت وچ واپس تے میں جدوں امت وچ جاواں گا تو ربا مینوں پوچھیا بھی کی لے کے آیا ہے تے جی کہ میرے کسی امتی نے پوچھا یا رسول اللہ اتوں کی لے کے آئے ہو تے یا اللہ پھر میرے تے بھی کرم کر دینا امت واسطے. یار وہ اے جنا حضور دی بندہ نوازی. حضور نے اس لیے اپنی فکر نہیں اپنی امت دی فکر فرمائی. یا اللہ کوئی ایسی نعمت دے دے میں جدوں واپس جاواں گا امتیاں پوچھنا لا مکانوں آئے ہو کی سوغات لے. تسی یہ جاؤ پردیس گھروں نکلی کراچی چلنے ہیں جی یا سعودی عرب چمن سعودی عرب جاندے عمریاں تے ماشاءاللہ عمرہ جا اللہ نصیب فرمائے. اللہ حاضریاں نصیب فرمائے. سوغاتاں لے کے نہیں آؤندے آؤندے اس کوئی زمزم لے کے آ رہا ہے کوئی اجوا کھجوراں لے کے آ رہا ہے کوئی خاک شفا لے کے آ رہا ہے کوئی ٹوپی لے کے آ رہا ہے تسبیحاں لے کے رومال لے کے. پتہ لگدا ہے مدینے آیا ہے. نشانیاں ہی ہوندی پتہ لگدا ہے مدینے آیا ہے. یہ کھجوراں آ رہی نے زمزم آ رہا ہے رومال آ رہے نے اقال آ رہے نے اباواں آ رہی نے کباواں آ رہی نے تسبیح آ رہی ہے مسلے آ رہے نے. پتہ لگدا ہے حرم وچوں آیا ہے. تے نبی پاک نے فرمایا ربا میں جدوں واپس جانا ہے تے امتیاں کہنا ہے محبوبہ کی لے کے آیا ہے کی لے کے آیا ہے. کوئی حاجی مکے مدینے جائے تے 5 تسبیحاں رومالاں دی لے کے آ جاندا ہے. یا اللہ تیرے دربار آیا تے جو امت نے آکھیا کی آندا جے تے میں امت نو کی جواب داں گا. نبی پاک نے ایسی خوبصورت گل کیتی امت دے آکے اللہ نے فرمایا محبوبہ مینوں پتہ سی تینوں ہر دم خیال اپنی امت دا ہے تیرا دھیان اپنی امت والے. رب نے فرمایا محبوبہ کرم کیتا تیرے تے کرم کیتا تینوں معراج کرا دیتی ہے تینوں معراج
تینوں اپنے نال ملاقات کرا دیتی تینوں اپنے دربار وچ سد لیا کملی والیا محبوبہ تینوں معراج کرائی ہے تینوں دیدار کرایا تیرے نال ملاقات کیتی ہے تینوں عطاواں کیتیاں نے جا تیری زلف دا صدقہ اساں تینوں جدوں نوازے ہے نال تیری امت نو بھی نواز چھڑنے ہاں تینوں اساں معراج کرائی ہے جا کملی والے اسی تیری ساری امت نو معراج کرا چھڈاں گے ساری امت دی معراج ساری امت دی معراج ساری امت نو معراج محبوب پاک تیری ساری امت نو معراج کراواں گا ساری امت نو یا اللہ معراج کنج فرمایا لے جا نماز الصلاۃ معراج المومنین معراج المومنین تیرے نبی دی معراج اتے جان وچ سی تیری معراج تھلے ڈگنے چ مومناں دی معراج زمین تے ڈگنا سجدہ کرنا اے لے نمازاں دی پنڈ اے نمازاں لے جا اے معراج ہے اتھے اہل دل نے جڑا تفسیرہ کیتا ہے معراج وچ کی ہویا ہے اللہ دی تے بندے دی ملاقات بندے دی اللہ دے دربار وچ حاضری ایسی شب معراج رب دے دربار وچ ساڈے آقا دی حضوری تے رب دے دربار وچ سجدے رب نے آکھیا محبوبہ تیری ساری امت نو معراج کرا داں گا تیری حاضری میرے عرشاں تے میرے دربار وچ ہوئی ہے لے محبوبہ میں تیرے تے کرم کرنا تیری امت نو مسجداں عطا فرما داں گا مسیتاں مسجداں دے داں گا کعبہ بنا داں گا کعبہ بنے گا کعبہ ہوئے گا مسجداں ہون گیاں تو میرے دربار وچ آیا سے نا تے نمازی جدو نماز پڑھے گا انج ہی ہوئے گا جے میں میرے دربار وچ آیا ہویا میرے دربار وچ میرے دربار وچ تے محبوبہ گلاں کیتیاں نہیں نا میرے نال راز نیاز دیاں گلاں تیرا نمازی بھی جدو نماز پڑھے گا میرے نال گلاں کرے گا ایک پاسے میں ہوواں گا ایک پاسے تیرا امتی نمازی تیرا نمازی آکھے گا ایاک نعبد یا اللہ اسی تیری ہی بندگی کرنے ہاں وَإِيَّاكَ نَسْتَعِينُ تیرے ہی کو مدد مانگنے ہاں اہدنا الصراط المستقیم ربا سانو سدھے رستے تے چلائی رکھی اہدنا الصراط المستقیم کیوں جی اللہ نال گلاں نہیں ہو رہی ہیں اللہ نال کلام ہے نا اے صدقے نہ جائیے وہ لیل دی زلف والے تو ساری امت دیاں رب نال ساری امت دا کلام کرا چھڑیا اللہ نال گلاں کرا چھڑیاں نبی کریم نے فرمایا صلی کأنک تراہو نماز انج پڑھ جے میں تو رب نو پیا ویکھنا فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ تو رب نو نہیں ویکھ سکدا تے اے سوچ رب تے تینوں ویندا پیا نا تو احکم الحاکمین دی عدالت وچ کھڑا ہے اللہ دے دربار وچ کھڑا ہے اللہ دی بادشاہی وچ کھڑا ہے او یارو سوچن دی گل ہے کچھ نادان ذہن ہوندے نے تہاڈا رسول او رب کو منگے جا کے کہ امتی ایڈا رجیا ہے کہ نماز پڑھ کے دعا ہی نہیں مانگدا یہ ایڈا رجیا امتی ہے رسول دا منگدا اللہ کو یہ نہیں مانگدا اگے دھیان سنو جی قبراں تو نہ منگو مویاں کو نہ منگو یہ رب کو منگن سے بھی روک دے نماز دے بعد حضور فرمانے نے جیڑا بندہ عبادت دے بعد رب کو دعا نہ منگی اللہ ناراض ہوندا ہے یہ ایڈا نواب ہے میرے دربار وچ آیا تے میرے کے سوال نہیں سکیتا ایڈا نواب ہے ایڈا رجیا نواب ہے ایڈا بے نیاز بندہ اللہ کریم نے فرمایا محبوبہ لے تیری ساری امت نو معراج عطا کیتی دعا کرو اللہ تعالی توفیق عطا فرمائے بخشش دا پروانہ ملیا سی معراج علی راتی